جی السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد جلال پھٹیانہ۔ تسی ویکھ رہے ہو یوٹیوب چینل فیضان ولیج ولاگز 555۔ روزانہ گاؤں کے ولاگ اور رہن سہن دیکھنے کے لیے ساڈے چینل نوں سبسکرائب کرو، لائک کرو، اگے دوستاں شیئر کرو، ویڈیو پوری واچ کرو، تہانوں بڑا مزہ آئے گا پنجاب راوی دا ولاگ ویکھ کے۔ تے اج دا ولاگ میں ایتھوں شروع کرن لگا بھئی مہر مظہر حسین فتیانہ صاحب دی آواز وچ پنجابی دے وچ۔ اک سر تہانوں پرانے وقت دی میں اک سنانا جناب، پنجابی دی بڑی خوبصورت ہے۔ ہاں جی۔ جیہڑے ساڈے پرانے وقت دے رسم و رواج، لوک تے کس طرح دے آہن تے ہن اسی کس پوزیشن تے پہنچ گئے۔ ہاں جی۔ کہ جیہڑا ترقی دا جدید دور ہے، ایہنے سانوں کس نوبت تے پہنچا۔ اوہ بزرگاں دے گل، بزرگاں دی کرنے آں، پرانے وقت دی۔ جی، پرانے وقت دی، پرانے زمانے دی۔ تے اوہ کی بزرگ آہندے ہن جی کہ بابا سائیں فرماندے سن، ساڈا ویلا چنگا ویلا ہے۔ کیا بات۔ بابا سائیں فرماندے سن، ساڈا ویلا چنگا ویلا ہی، ساڈا ویلا سادہ ویلا ہی، ساڈے ویلے پگ دی قیمت ہے۔ واہ جی واہ۔ ساڈے ویلے گال انگوٹھا ہے، ساڈے ویلے گھراں وچ باریاں ہن تے ساڈے ویلے یاریاں یاریاں۔ یاریاں یاریاں۔ بابا سائیں فرماندے سن۔ کیا بات۔ جتھے شہر دا چوک ہے ای جا تے ساڈے جوڑے بنھدے ہن۔ جتھے شہر دا چوک ہے ای جا تے ساڈے جوڑے بنھدے ہن۔ ایہہ بابا سائیں فرماندے ہن کہ جتھے کوٹھی ہے سرداراں دی، ای جا تے بوہڑ ہوندی ہے۔ واہ جی واہ۔ جتھے کوٹھی ہے سرداراں دی، ایہہ جا تے بوہڑ ہوندی ہے، جتھے ہاڑ چ مال بنھیندا۔ واہ جی واہ۔ بابا سائیں فرماندے سن۔ واہ جی۔ ساڈے گھر دے نال کراڑاں دا واہ جی۔ اک کھوہ ہی وہندا رہندا ہے۔ ایہہ بابا سائیں فرماندے سن، ساڈے گھر دے نال کراڑاں دا کیا بات۔ اک کھوہ ہی وہندا رہندا ہے، اک چھٹ درباری لٹھاں دی اوتھے آ کے پانی پیندی ہے۔ واہ جی۔ اوہ پیار پریت دا ویلا ہے، نہ لٹھے کلمہ پڑھدے ہن تے نہ کھوہ دا پانی کافر ہے۔ واہ جی۔ ایہہ بابا سائیں فرماندے۔ واہ، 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 کیا بات ہے، کیا بات ہے۔ پرانے زمانے دی کیا بات۔ پرانی گل، بڑا دل نوں سکون آیا ہے۔ اوہ وقت ہور آ، اوہ بزرگ ساڈے جدوں اوہ آپ دی زندگی سکون دی گزار گئے، ہن وقت ہور ہے، وقت دے نال نال انسان جیہڑا ہے نا، بدل جاندا ہے جی۔ ایہہ پنجابی بابا سائیں فرماندے سن، ساڈے ویلے چنگے ویلے سن۔ مہر مظہر حسین فتیانے دی آواز وچ اج دا ولاگ تہانوں ضرور پسند آیا سی۔ تے سانوں کمنٹ کر کے دسنا ہے اج دا ولاگ تہانوں کس طرح دا لگا ہے۔ ہن تہاڈے کولوں تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ لیندا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا ہے، سانوں دعاواں یاد رکھنا ہے۔ کل نویں ولاگ تے نویں ویڈیو نال تہاڈی خدمت پیش ہوساں۔ تب تک اللہ حافظ۔